رب دا سوہنا امرے میرے سوہنے رب دا سوہنا امرے نبی دی دعا دا جہڑا سمرے نبی دی دعا دا جہڑا سمرے منکر نو آکھو اودا نام مرے میرے سوہنے رب دا سوہنا داماد ہے جڑا مرشد علی دا داماد ہے جڑا مرشد علی دا جڑا گوٹ بنے آئے زہرا دی بھی دا جڑا گوٹ بنے آئے زہرا دی بھی دا منکر نو آکھو دا نام مرے میرے سونے رب دا سوہنا جہڑا سمرے منکر نو آکھو اودا نام مرے اودا نام مرے منگیا نبی رب کیتا عطائے منگیا نبی رب کیتا عطائے ملی جس نو آرام دی سوہنی جائے ملی جس نو آرام دی سوہنی جائے میرے سونے رب دا سوہنا امرے میرے سونے رب دا سوہنا امرے نبی دی دعا دا جہڑا سمرے منکر نو آکھو اودا نام مرے اودا نام مرے اسلام دی جو طاقت شبابے اسلام دی جو طاقت شبابے جتو رب نہیں لینا کوئی حسابے جتو رب نہیں لینا کوئی حسابے منکر نو آکھو اودا نام مرے اور جب عمر رضی اللہ تعالیٰ عنہ میدان میں آتے ہیں تو کیا کرتے ہیں جڑا کی شیران دے بانگ گج دے جڑا کی شیران دے بانگ گج دے جنو ویکھ کالا سو میل بج دے جنو ویکھ کالا سو میل بج دے منکر نو آکھو اودا نام مرے میرے سوہنے رب دا سوہنا امرے میرے سوہنے رب دا سوہنا امرے نبی دی دعا دا جہڑا سمرے نبی دی دعا دا جہڑا سمرے منکر نو آکھو اودا نام مرے اودا نام مرے جس دی علی دی خلافت منے دن جس دی علی دی خلافت